ساڈے نال اک پاکستانی سنی دیول ہے۔ جس طرح اگے اک فلم بنی ہائی، پاکستانی فلم، فلم دا ناں ہائی نکھڑا گوری دا۔ اوہدے وچ ساڈا پاکستانی سنی دیول بڑا اچھا کم کیتا، ہم شکل، ہم آواز ہائی۔ ہن اساں نکا جیہا فنکار جیہڑا سنی دیول بنایا ہے، تسی انہاں دے مخاطب ہو کے انہاں دے نال ڈائیلاگ کرو، جیندے رہو۔ ایہہ تے سر نوں پیڑ ہے جو پٹی بنھی ودا۔ چلاؤ مت انسپکٹر، یہ دیوا کی عدالت ہے اور میری عدالت میں اپرادھیوں کو اونچا بولنے کی اجازت نہیں۔ ایہہ عدالت ہے اللہ دی۔ اتھے دیوا دیوالی ایہہ سب کجھ ادا ہی ہے انڈیا چ۔ ہاں۔ اتھے آکھ ایہہ عدالت ہے، ایہہ پاکستان دی۔ ساڈا پیارا پاکستان، جیوے سوہنا پاکستان۔ ساڈا کشمیر وی آزاد ہوسی۔ ہاں۔ انشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ اس ساڈے کشمیر نوں آزاد کراوے۔ ایہہ گل۔ اور کشمیر دے نال ساڈی دعا ہے تے فتح ہی ہے تے امداد ہی ہے، ساری گل کشمیر واسطے۔ ایہہ سلطان راہی بن ویندا سنیا۔ وے سلطان راہی وی بن ویندا۔ بنا سن لے تے کھڑاک سنا وے بچڑا۔ اپنا چا پورا کر لے صاحب، تیری اس ہتھکڑی دی چابی بالی آپ لے گا۔ کدھر رکھی ہوئی ہے؟ وے سوہنیا، وے تیرے جیہے گنڈے تماش بین ایتھے آ کے کوٹھے تے میرے گھنگرو صاف کردے نیں تے اس توں بعد جدوں لٹی جاندے نیں، جدوں ویہلے کلنگلے ہو جاندے نیں، تے فیر ساڈی کوٹھے دے اگے بہہ کے نا گلی دے وچ پکوڑے ویچدے نیں۔ مجھے جانے دو، مجھے جانے دو، میری ماں میرا انتظار کر رہی ہے۔ چھوڑ دیں گے ہم تمہیں۔ چھوڑ دیں گے ہم تمہیں۔ مجھے جانے دو۔ بہت دکھتا ہے، بہت دکھتا ہے۔ مجھے آئینہ نہ دکھاؤ، اس میں کوئی پاگل نظر آتا ہے۔ ارے اس میں میں نہیں، اس میں سارا جہاں نظر آ۔ تمہارا مطلب ہے یہ سارا جہاں پاگل ہے، ہم سب پاگل ہیں۔ تم پاگل کے لیے تو بچنے کے لیے میں یہاں کر بند ہویا ہوں۔ سپنا، سپنا کہتا ہے سنے، سنے، سپنا کو مار دوں گا۔ ارے، یہ کیا کر دیا تم نے میری خاطر؟ سپنا تو ٹوٹ چکا ہے، سپنا کو بھول جاؤ، سپنے سب جھوٹے ہوتے ہیں نا۔ ارے، سمجھے نہیں تم؟ سپنا، سپنا، تم صرف میری ہو اور کسی کی نہیں ہو سکتی۔ ہمارے بیچ میں جو آیا، اس کی لاشیں بچھا دوں گا۔ کاجل، تو صرف میری ہے۔ ہم دونوں کے بیچ میں کوئی آیا، سمجھے وہ مر گیا۔ مر گیا؟ مر گیا۔ کجل تاں وچیندی آ میں جوانی دے وچ۔ ہاں۔ ہن میں کدی نہیں کجل ویچے، میں تیرے ورگیاں نوں سرمے پیندی آں، سرمے۔ ہاں۔ ہائے۔ ہن احمد فانی آئی ہوئی ملتان وچوں اتھے۔ توں حسن میرے دا ٹھرکی ایں، تینوں پیار دا ڈھنگ نہیں آندا۔ جیں رنگ وچ لٹیا دل ویندا اے، تینوں کملیا رنگ نہیں آندا۔ واہ واہ، واہ واہ۔ کیویں ایما خان دے نال نبھیسیں توں، تینوں کرنا سنگ نہیں آندا۔ گھر بیٹھیاں اس نوں ہیر نہیں ملدی، جیہڑا رانجھا جھنگ نہیں آندا۔ جھنگ نہیں آندا۔ واہ واہ واہ، کیا بات ہے۔ میں تے جھنگ چ پیدا ہویا تاں واسطے۔ مینوں ہاں نال ہک واری لا تاں سہی، توں پچھاں یار ہٹاوݨا کوئی نہیں۔ تیرے خواب خیال وچ میں ہوساں، اے بندے ہور تاں آوݨے ہی کوئی نہیں۔ واہ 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 واہ۔ بد نسلے رنگ بدلیندے ہن، اساں رنگ بدلاوݨا ہی کوئی نہیں۔ ساڈا خون شکیل حلال دا ہے، اوئے حال اوئے، اسی جنگ چھڑاوݨا ہی کوئی نہیں۔ چھڑاوݨا ہی کوئی نہیں۔ واہ واہ۔ یس، یس، یس۔ جی ناظرین، ہن تہانوں اسی اوہ سناواں گے جیہڑی دے وچ آواز ستارہ نور۔ وے ببلو، او راہ ستارہ نور سن۔ کدھر پئی ہے؟ ستارہ نور جھنگ والی۔ جھنگ والی؟ ہاں۔ سنا، سنا۔ تہاڈے وچ وی ہن کجھ گیٹس اداکاریاں دے۔ ہاں، ہاں۔ میرے کول وی کجھ نہ کجھ تاں میں پلے بنھ کے لئی ودی ہونی آں۔ ہاں، ہاں۔ سنو، ملاحظہ فرماؤ۔ ہک شیخ توں ایزی لوڈ میں منگیا۔ اج بہوں مجبور صبا ہاں۔ کیویں ونجاں باہر ہنیریاں وچ؟ ادھی رات تے میں تنہا ہاں۔ دتا شیخ جواب ستارہ مینوں۔ اج دیندا لوڈ کراں ہاں۔ جے اگاں تے وی او ہتھ رہیا تاں وت اساں دوویں بھین بھرا ہاں۔ لوڈ دا مسئلہ۔ نال ہی اج دا ایہہ انٹرویو ختم۔ آواز آندا۔ ہاں، ہاں۔ ختم ہون توں پہلے کوئی گانا شانا آندا تینوں؟ گانا سنا کوئی گانا۔ ہیں؟ جیتا تھا جس کے لیے۔ سنا وے سنی دیول۔ ہمیں تو اپنوں نے لوٹا۔ اے گانا؟ غیروں میں کیا دم تھا، ہماری کشتی تھی ڈوبی، وہاں پانی بھی کم تھا۔ پانی تھوڑا ہے، تے مڑ ڈوب کیویں گئی؟ وے توں گھڑا پانی دا ہور۔ جیتا تھا جس کے لیے، جس کے لیے مرتا تھا، ایک ایسی لڑکی تھی جسے میں پیار کرتا تھا۔ ایک ایسا وہ لڑکا ہے جس سے میں انکار کرتی تھی، بس تو ہی وہ لڑکا ہے جس سے میں انکار کرتی۔ انکار کرنی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کجھ کجھ مینوں وی گاوݨ آ گیا ہے۔ ایہدے نال ہی اج دا پروگرام ختم ہووݨ نوں ہے۔ تے ساڈے اس ٹی وی ٹی پی جھنگ نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹس کرو۔ اساں تہاڈے واسطے، تساں ساڈے واسطے۔ ساڈے دوہترے، پوترے، جھڑوتڑے، ہاں۔ وڈے، نکے، جتنے ساریاں نوں ساڈا سلام۔ ہتھاں نال سلام۔ تے ساڈا ایہہ پیغام ہے، اللہ تہاڈیاں زندگیاں کرے، حیاتیاں کرے، وڈیاں توں وڈیاں عمراں ہوون، دل دیاں نیک خواہشاں، نیک امیداں اللہ تہاڈیاں فتح کرے اللہ تے پوریاں کرے۔ پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ زندہ باد۔ کاجل، یہ پھول نہیں، یہ میرے دل کا لو ہے۔